الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم النبیین رسول مختار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت اور با مقصد بزم قبول و منظور فرمائے اس عالی وقار نشست دی بدولت اسلام نو غلبہ مسلمانہ نو عزت و وقار اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے خالق کائنات پاکستان نو معاشی تجارتی اقتصادی ترقیاں امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے اس پاک اور حسین بزم دا جس ذوق اور شوق نال مدینہ فاؤنڈیشن نے اہتمام کیتا اور دور و قریب تو احباب دی تشریف آوری ہوئی محترم میاں خالد صاحب میاں محمد یامین صاحب اور باؤ شیخ محمد امجد گل صاحب عدیل صاحب اور مرزا عرفان صاحب اور دیگر اس پاک اور حسین مقدس بزم دے جملہ میزبان معاونین منتظمین اور سرپرستگان اللہ سب دی کاوش کوشش اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے صدر مجلس میر محفل محترم عزت مآب حضرت پیر جمشید علی صاحب اور دیگر علماء مشائخ مہمانان ذی قدر دی حاضری خالق کائنات ساڑھے سارے واسطے نجات اور ساڑھے اکابرین واسطے بخشش دا سامان اور ساڑھی نئی نسل واسطے دین دی آگاہی دا اس بزمنوں باعث بنائے گرامی قدر بزرگوں انسانی معاشرے اندر کوئی فرد بھی ایسا نہیں جڑا اپنی اولاد نو کسے خاص مقصد لئی تیار نہ کردہ ہوئے یہ انسانی فطرت دا حصہ ہے کسے دی خواہش ہوں دیئے انہاں دی اولاد بزنس مین بنے کسے دی خواہش ہے انہاں دی اولاد پولیٹیکل لیڈر بنے کسے دی خواہش تمنا ہے کہ انہاں دی اولاد اس معاشرے اندر مختلف شعبہ زندگی نو اپنا کے سوسائٹی اندر معاشرے اندر اور اپنی برادری قوم اور ملک اندر اچھا نام کرے
لیکن پوری انسانی تاریخ ایک واحد گھرانہ میرے تے تواڈے آقا و مولا دا ہے، جتھے میرے تے تواڈے کریم نبی لجپال نے اپنی نسل نو ایک خاص مشن لئی تیار کیتا ہے، جدا تعلق نہ بزنس نالے، نہ تجارت نالے، نہ سیاست نالے، بلکہ او خاص مشن او ہے کہ جڑی ہے دین اسلام دی سرفرازی دا حسین اور پاکیزہ مقدس مشن، یعنی اہل بیت اطہار دی گھٹی اچھے بات ہے کہ انہاں دی زندگی دا ایک ایک سانس ہے ہی دین اسلام دی سرفرازی لے، نہ کوئی دنیاوی مقاصد، نہ کوئی سیاسی مقاصد، نہ کوئی دیگر مقاصد، بلکہ تسی انج آکھ سکدے ہو انسانی تاریخ او واحد کردار حسین ابن علی دے کہ کردار حسین دے ڈائریکشن مصطفیٰ دیئے، یعنی کارنامہ پاک حسین نے انجام دینا ہے دیتا ہے، اور ڈائریکشن کریم آقا علیہ السلام دیئے، یعنی منزل حسین دیئے اور اس منزل دا نشان مصطفیٰ پاک نے خود دیتا ہے۔ ظاہر ہے جدو اس مقصد لئی حسین ابن علی دی تیاری کرائی گئی ہے اور تیاری کیتی گئی ہے، تو پھر پورا تصور تسی سمجھ سکتے ہو کہ پیغمبر اسلام اللہ دی عطا او دے کرم تے او دے فضل نال نبوت دیاں نگامہ نال ویکھ رہے سن کس جگہ تے کدو دین نو کنج ضرورت پینی ہے، اور پھر میرا تربیت یافتہ جھولیج کھیڑن والا کندیاں تے بین والا حسین ابن علی اپنی قربانی دا حق ادا کرے گا۔ اچھا اس تصور نال ڈھیر سارے معاملات آٹومیٹکلی ختم ہو جاندے نے۔ حضور چاندے جڑے خود پاک نبی فرماندے نے کہ درخت زیور بن جان، پہاڑ سونا بن جان، جس نبی دی ابرو دے اشارے تے آسمان دا چن کلیجہ چیر کے قدم چ رکھ دے وے، جس نبی دے اشارے تے ڈبا سورج پلٹ کے سلامی دے دے وے، اتھی کیڑی شاید دی کمی ہے؟ حضور چاندے تھے جو ہو رتا فرما دیں دے، لیکن خاص مقصد یہی سی کہ میرا بیٹا، میری آل، میرے بچے مصطفیٰ کریم علیہ السلام دی خواہش اور تمنا جو آپ نے فرمائیے او دے مطابق پاک حسین نے قربانی دین دا حق ادا فرمایا۔ بلکہ محدثین کرام نے تھے اے بات بھی ارشاد فرمائی کہ قیامت تک جدو بھی دین اسلام نو ضرورت پہ گی یا کوئی دین اسلام دے اندر کوئی کمزوری دا پہلو اس انداز اچ آیا امت دی بے بسی و بے حسی دی وجہ نال، تے جیڑا پھر اس اسلام دے عروج اور دی عظمت دا سبب بنے گا وہ بھی کوئی اور نہیں ہوئے گا بلکہ سیدہ زہرا پاک دا خون ہوئے گا، یعنی آپ دی اولاد ہی چو ہوئے گا۔ اور اسلام دی تاریخ نو سامنے رکھو تو توانو تمام تر تصور مل سکتا ہے، یعنی اسلام دے ہوتے اگر وقت آوے تے حضرت امام حسن مجتبہ اپنی حکومت و اقتدار دی قربانی دے کے اسلام نو بلند کر دینے، اگر اسلام تے مشکل گھڑی آوے شریعت نو کمزور کرن دی کوشش ہوئے، حسین ابن علی اپنا خاندان پیش کر کے دین نو توانائی بخش دینے، اگر دین تے کمزور وقت آوے تو پھر دنیا جان دی امام باقر، جعفر صادق، موسیٰ کاظم، علی رضا پاک، امام تقیو، نقیو، حسن عسکری جیسے مقدس افراد دین اسلام دی سربلندی اور پاور دا سبب بن دینے۔ بلکہ مولانا انور کاشمیری دیوبند مکتب فکر دے محدث نے یہ بات از خود بیان فرمائی احادیث نبوی دی روشنی نال، فرمایا کہ 5ویں صدی ہجری حضور فرمایا میرے دین تے مصیبت دی چکی چلے گی اور میرے دین نو قوت و طاقت فراہم کیتی جائے گی۔ فرمایا 5ویں صدی ہجری اندر دین اسلام نو قوت تے طاقت بخشن والا کوئی اور نہیں، وہ حضرت عبدالقادر جیلانی ہے، سیدہ زہرا پاک دا او جگر دا ٹکڑا ہے۔ اچھا پھر دین نو لوڑ پہندی ہے تو پھر 90 لاکھ لوگاں دے دلان دا کنیکشن گنبد خضرہ دے مکین نال جوڑن والا حضرت خواجہ غریب نواز حسن سنجری ہے، او سیدہ زہرا دا بیٹا ہے۔
پھر دین اسلام نو لوڑ پیندی ہے تو حضرت جناب اس دھرتی اتے کیڑے کیڑے کردار نو تسی اپنی نظران دے سامنے رکھو گے جی دے اندر بلندی اور پختگی نہ ہوئے. اگر اس معاشرے اندر دین اسلام نو توانائی دی لوڑ پوے تے پھر گولڑے دیاں پہاڑیاں چو ایک غیرت و حمیت دا ایسا لمبردار نکل کے سیدنا مہر علی مصطفیٰ دے دین نو پاور فراہم کردائے. دین اسلام نو لوڑ پوے تو پھر علی پور سیداں تو سید جماعت علی محدث علی پوری مینار پاکستان دے قریب کھڑے ہو کے فرما دینے کہ او حضور دا دشمن میرے نشانے تے سی لیکن میں اپنا نشانہ مہر علی نو عطا کر دیتا ہے. گویا کہ دین اسلام جدو بھی کوئی کمزور پہلو آئے گا سیدہ زہرا دی اولاد تا آنکہ حضرت امام محمد مہدی جلوہ گر ہون گے اور پھر پوری دنیا تے محمد دے دین دا پریرہ لہاندہ نظر آئے. اس واسطے خاص مشن لئی ہے آل رسول. حضور چاندے تو کائنات ہر شے انہاں دے قدمے چ رکھ دیں دے لیکن حضور نے انہاں نو تیار کیتا. حضور نے ایک مرتبہ ارشاد فرمایا فاطمہ جی ابا حضور فرمایا حسن نو بھی لیا حسین نو بھی لیا آج میں اپنی وراثت وچو دوواں نو کچھ دیاں. دوویں آگئے حضور نے ارشاد فرمایا اے حسن اے امارت والا ہے. حضور نے حسین نو پکڑ کے فرمایا اے میری جرت عظیمت دا اے فرمایا اے جانشین ہے. دوواں نو حضور نے ڈائریکشن از خود عنایت فرما دیتی ہے. نہ کوئی جھگڑا نہ کوئی لڑائی نہ کوئی رولا. حضور علیہ السلام دا عطا کردہ مشن تو ہاں حسین ابن علی اور حسن ابن علی ہٹے نہیں بلکہ انہوں نے تن من دھن لٹا کے دسے اگر ڈگری کمال دیئے تو پھر انہاں دی قربانی بھی کمال. اس واسطے حضور تواڈے تے میرے نبی لجپال نے کریم نے بلکہ ایک انگریز مورخ نے محقق نے ایک بات انہیں اشارہ کیتا انہیں کیا تسی مسلمان آن دے ہو کہ تواڈے نبی غریب نواز نے تے اے دسو بھئی تسی جیڑا غریب نوازی دا فلسفہ بیان کر دے ہو تے پوری دنیا دے اتے اصول ہے کہ قریب نواز ہونا. تے آیت کریمہ قرآن دی اے پڑھی جائے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. پھر اس فلسفے دے نزدیک کہ تواڈے نبی بھی معاذ اللہ قریب نواز ہوئے کہ میرے قریبیاں نال پیار کرو. پھر اے تصور کی ہوئے گا او دے لئے یہ ذہن چ رکھو کہ پہلے سامنے رکھو خاندان پاک دی قربانی اور لازوال داستان نو انہاں دی خدمات نو پھر تواڈے دماغ وچ آٹومیٹکلی بیٹھے گا نبی نے کیوں فرمایا. اور غریب نوازی تے ملدی ہی دہلیز مصطفیٰ ہوئے. حضور دے شہزادے آئے صدقے دیاں کھجوراں دا ڈھیر لگے ہوئے. ایک شہزادے نے کھجور چاہ کے منہ وچ پائیے. میرے تے تواڈے لجپال نے شہزادے نو جھولی پا کے انگلی ٹیڑھی کر کے وہ کھجور نکال کے فرمایا بچے اے تیرے لئی نہیں یہ غریباں دا حق ہے. میرے مصطفیٰ نے اے تربیت فرمائیے کہ اے غریباں دا مال ہے. گویا ڈائریکشن دیتی ہے میرے کریم نے اور اے دسیا ہے. پھر تربیت مصطفیٰ دی کیسی ہے کہ اس تربیت نو پریکٹیکلی جامع خود قدرت نے پوایا ہے کہ محمد پاک نے اپنی نسل نو کس مقصد لئی تیار کیتا ہے. قرآن شاہد ہے. فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ. او منظرنامہ دماغاں وچ سیٹ کر لو جس منظرنوں تاریخ کدے بھی جناب فراموش نہیں کر سکتی. ہسٹری کدے بھی اس تو جناب والا کنارہ نہیں کر سکتی. او منظرے جدو میرے تے تواڈے لجپال کریم دے دربارے در بار اندر کچھ جناب والا اعتراضات دا پلندہ لے کے اپنے اپنے سوالات دے رجسٹر
مسجد لے کے اس ویلے نصرانیاں دے علماء دا لشکر آیا آ کے تواڈے میرے نبی نال مخاطب ہوئے بلکہ علماء مفسرین نے انہاں دے آمد نو بڑے انداز وچ بیان کیتا آندے نے کسے نے بڑے بڑے سونے دے جناب لاکٹ پائے ہوئے ریشم و حریر دے لباس پائے ہوئے کرو فر نال آئے لیکن انہاں دا خیال سی جدو دھج سج نال جاواں گے شاید نبی دیاں اکھاں ساڈے تو ہٹن گیاں نہیں لیکن انہاں نو کون دسے تھوکتا نہیں گیا تخت سکندری پہ وہ بستر لگا ہوا گیا کا جس کا تیری گلی میں یہ لباس تے کرو فر محول نو ویک کے اکھاں چندیاں ملتے متاثر کوئی غور ہوں گئے کسے نو ویک کے کوئی پریشان ہوئے تے کوئی غورے اور جیڑا نبی زمین تے پب دھرے تے پھر جناب والا پتھر بھی محمد پاک دیاں تلویاں نو بوسے دیوے جیڑا چھڑی پکڑ کے نور بخش دے وے جیڑا اشارہ کر کے جناب درخت نو جڑاں تے شاخاں سمیت بلا دے وے او نبی متاثر نہیں ہوندہ اگر متاثر ہوندہ ہے تے غریباں دی محبت نال او متاثر ہوندہ ہے تے محبت کرن والے آدھی محبت نال جڑا چاندہ ہے نبی دے قریب ہوں کرو فر نال نہیں مال و دولت نال نہیں عزت و وجاگت و اقتدار نال نہیں نبی نال پیار کر لے پھر بلال ہوئے بھامے ماڑا ہوئے میرے نبی دے قریب ہوندے پھر جناب روم تو آمن والا سہیب ہوئے تے قریب ہوندے پھر یمنچ محبت کرن والا اگر اٹھانو چراون والا اویسے کرنی ہوئے تے قریب ہوندے عمار ابن یاسر ہوئے تے قریب ہوندے جڑا چاندہ نبی دے قریب ہوئے قسم رب کعبہ دی او امام ربانی مجدد الفسانی ہوئے 1000 سال بعد تے او قریب ہوندے اگر کوئی جناب 400-500 سال بعد غریب نواز دی صورت داتا خجویری دی صورت دے قریب ہوندہ ہے اگر کوئی ان پڑھوے غازی علم الدین دی صورت قریب ہوندہ ہے اگر کوئی پولیس ملازم غازی ممتاز دی صورت چوے قریب ہوندہ ہے اگر کوئی امیر المجاہدین دی صورت ٹوٹی چٹائی تے ذرا با یزرب پڑھاون والا ہوئے تے قریب ہوندہ ہے آؤ اگر اپنے آپ نو نبی دے قریب کرنا چاہتی ہو پھر آرٹیفیشل نہ بڑھئے پھر جناب والا بناوٹی نہ بڑھئے پھر اپنے مزاج تے سوچ تے فکر نو شریعت محمدی دے تابع کر کے فرمان مصطفی دے تابع کر کے سنت محمدی دے تابع کر کے اپنا کردار معاشرے وچ ادا کریے نفرتاں مٹائیے ایک دوجے تو دوریاں ختم کریے محبتاں دے گلشتاں پیدا کریے غریباں دا حق پہچانیے یتیماں دا سہارا بنیے عزت و آبرو نال بھینا بیٹیاں ماما دے تقدس دی بات کریے او دے نال دین دا جھنڈا بھی اچھا ہوندا جائے گا مدینے والا بھی راضی ہوندا جائے گا آج پوری دنیا دے مسلمان پریشان و مسترب نے شاید ویکھن تے صحیح کتے پیچھے راستے تو اوڑتے نہیں ہو چکے منزل تو ہٹتے نہیں چکے اپنیاں نگاہاں گنبد خضرا دی بجائے واشنگٹن تے وائٹ ہاؤس والتے نہیں جا چکیاں انہاں دے راستے دا تعین جناب والا تجارت بزنس دی بڑھن دی بجائے رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین دے اینٹی تے نہیں چل رہا اس معاشرے اندر جدو تاجر تجارت کر کے ابو بکر نو سامنے رکھے بزنس مین جناب عثمان نو سامنے رکھے ایڈمنسٹریٹو پاور رکھن والا فاروق اعظم نو سامنے رکھے ہر بھی دنیا دیا چالا سمجھن والا حیدر کرار نو سامنے رکھے غیرت و حمیت دی جناب قوت و طاقت رکھن والا حسین ابن علی نو سامنے رکھے تحمل و بردباری
بربادی دے فلسفے تو آشنا حسن مجتبہ نو سامنے رکھے پھر معاشرے وچ بربادی نہیں ہوئے گی خیر پھیلے گی محبتاں دے گلشن محکن گے چاہتاں الفتاں دیا کلیاں کھل دیا نظر آون گیاں پھر بچیاں بے آبرو نہیں ہوون گیاں پھر ماما بے عزت نہیں ہوون گیاں پھر رشتیاں دے تقدس پامال نہیں ہوون گے پھر خاندانہ دیا لڑیاں ٹوٹن گیاں نہیں پھر گلیاں بد امنی دا منظر پیش نہیں کرن گیاں پھر گھراں وچوں اگاں دے شولے نہیں نکلن گے پھر دنیا جانے گی آکھے گی آؤ محمد پاک دے دین نال وابستہ ہو جاؤ ایتھے محبت تے محمد دے دین چے عزت تے مصطفیٰ دے دین چے چاہت تے مصطفیٰ دے دین چے اگر تحفظ تے مصطفیٰ دے دین چے اس تصور لئی اسا ہندوہ سکھا عیسائیانو نہیں آکھنا اسا مسلم بھائیانو آکھنا ہے اس لئی اقبال فرما دینے شور گئے ہو گئے دنیا سے مسلمان نابود ہم یہ کہتے گئے کہ تھے بھی کہیں مسلم موجود وضع میں تم ہو نصارہ تو تمدن میں غنود یہ مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود یوں تو مرزا بھی ہو سید بھی ہو افغان بھی ہو تم سبھی کچھ کو بتاؤ تو مسلمان بھی ہو جدو ایک بابا کردار ادا کرے 90 لاکھ نو قریب کر دے ایک بابا کردار ادا کرے راوی دے کنڈے تے بے کے دین دی شمع روشن کر دے ایک بابا کردار ادا کرے سمندر دے کنارے عبداللہ شاہ غازی دی صورت ہوئے پہاڑیاں دیا چوٹیاں وچ حضرت سخی سرور دی صورت چوئے او شور کوٹ دی دھرتی دے قریب حضرت سلطان باغو دی صورت چوئے اسلام آباد دیا پہاڑیاں وچ امام بری دی صورت چوئے کسور دی دھرتی اندر بلے شاہ دی صورت چوئے قسم رب کعبہ دی پھر دین پھیلاون دی گھر گھر جاون دی لوڑ کوئی نہیں ہے جدو مومن دے کردار دی خوشبو مزید بلند ہوندی جائے گی مصطفیٰ دے دین دا جھنڈا تو اونچا ہوندا جائے گا میرے نبی دے پیارے غلاموں آمینہ دے لال دی بارگاہ وچ وفد آیا بحث چلیے توحید تے گل چلیے توحید تے مسئلہ ڈسکس ہو رہے توحید والا انہاں آکھیا جناب عیسیٰ علیہ السلام دے بارے اندر او دا ابا کوئی نہیں ہے تے اساں اے آکھنے او دا بغیر باپ تو پیدا ہوئے ساڈا نظریہ اے وے میرا نبی گفت و شنید جاری ہے گل جناب والا گل بات جاری ہے لیکن ظاہر آمن والیانو نہیں پتہ ہے حبیب خدا ہے انہوں نہیں پتہ ہے محبوب خدا ہے انہوں نہیں پتہ ہے وجہ تخلیق کائنات ہے انہوں نہیں پتہ ہے مقصود کائنات ہے انہوں نہیں پتہ ہے نبیان دا سلطان ہے وہ اپنے انداز نال ڈسکس پہ کر دینے اللہ فرمایا جبریل جا میرے حبیب نو آکھ دے اپنا قیمتی ٹائم صرف نہ کرو انہاں نو آکھ دے آؤ مکھ دی گل مکائی ہے فَقُلْ تَعَالَوْ نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ آؤ تساں بھی جانا لے آؤ اساں بھی لے آنے آؤ تساں بھی بچے لے آؤ اساں بھی لے آنے آؤ تساں بھی عورتاں لے آؤ اساں بھی عورتاں لے آنے آؤ ایتھے آکے میدان وچ دعا کرانگے جڑا جناب باطل ختم ہو جائے گا عزت جناب حق نو مل جائے گی جدو ایک گل ہوئی ہے او شوکت اسلام آمن والے ہو مدینہ فاؤنڈیشن دے زیر تمام مصطفیٰ دے نواسے دے ذکر اندر اپنی مصروفیات چھوڑ کے آمن والے ہو اوہ حلال دی کمائی نال پلن والے ہو پاکیزہ ماما دیاں لوریاں وچ آل رسول
رسول دی محبت لین والے ہو، میں سوال کرنا چاہنا، مسئلہ توحید دا ہے، لڑائی توحید دے وے، سلسلہ توحید والا ہے، لیکن اے مقدہ کیویں پی آئے، تساں بھی بچے لے آؤ، اساں بھی بچے لے آنے آ، تساں بھی عورتاں لے آؤ، اساں بھی عورتاں لے آنے آ، اے مسئلہ کنج پیا مقدہ ہے۔ اللہ جڑا تیری توحید نو نہیں پیا مندہ، انہاں نو ساڑ دے، انہاں نو غرق کر دے، انہاں نو گنگا کر دے، آسمانہ تو شولے سٹ کے انہاں نو مکا دے۔ فرمایا میں اللہ پروردگارا، میں دسنا اے لوگاں نو توحید میری ہے، بچامن لئی نسل محمد نے پالی۔ توحید نعرہ تکبیر، وہ بچے نے نعرہ لایا نا تن او دا جواب دے دو، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حسینیت، حسینیت، اسلام، اسلام، پاکستان، تساں سارے تو عرض وے نبی دے غلاموں ویکھو تے صحیح توحید خدا دیئے بچاون لئی فرمایا بچے لے آؤ، عورتاں لے آؤ، جاگ رہے ہو؟ اچھا پھر کچھ نے آکھیا، انہاں کیا ویکھو عورتاں دا حکم ہویا، نبی ہک لے کے گئے، ایدہ مطلب ہکو کی شیشہ زادی، اساں کہ انج نہ کرو، انج نہ کرو، مناسب نہیں ہے، پہلے ذرا حقائق ویکھو۔ آیت کریمہ 10 ہجری چتری ہے، حضور دیاں 3 شہزادیاں 9 تو پہلے وشال فرما چکیاں نے، انج نہ کرو، حقائق سامنے رکھو۔ میرے نبی دے غلاموں ہکو شہزادی لے کے آئے نے، میرے نبی نے دسے آئے آمن والی ایک مگر عورتوں دی سردار بن کے کونین جسد نائے حسنین دیو مائے، کونین جسد نائے حسنین دیو مائے۔ اگر ذوق اجازت دے وے تے پڑھ لینا، کونین جسد نائے حسنین دیو مائے۔ اللہ پیارے حسنین دی اماں دا صدقہ انہاں ساریاں دی اماں دی خیر فرما دے، جڑیاں زندن سایہ دراز فرما دے، جڑیاں پردہ کر گئیاں نے، اللہ انہاں نو مخدومہ کائنات دا دامن کرم عطا فرما دے۔ کونین جسد نائے حسنین۔ اچھا جیدہ پڑھن تے موڑ نہ ہوئے نا، تھوڑی جی مہربانی رکھے، منہ تلے رکھے ذرا، بی بی پاک دا ذکر تے جیدہ موڑ نہ بننا ہے، اللہ دا نا جے میں ایڈے وڈے سمندری دے مرکز چھات بن رہے، منہ تلے رکھنا تے عاشق ذرا پڑھ کے دیکھو مالی لوری بھلی نہیں۔ کونین جسد نائے حسنین، واہ کیڑے سونے لگ رہے ہو۔ اللہ اس پاک ذکر دی برکت نال انہاں ساریاں دے گھران دی رزق دی عزت دی نسلان دی خیر فرما۔ کونین جسد نائے، ذرا کیمرہ بھی گھماؤ، اللہ ہر چہرہ سلامت رکھے جڑا نبی دی شہزادی دے ذکر چ مصروف ہے۔ کونین جسد نائے حسنین دیو مائے، کونین جسد نائے حسنین دیو مائے، جو رحمتاں دی چھائے حسنین دیو مائے۔ ہر ایک نشان پھڑیا جدا پاک پلا، پردہ نشین جو نے انہاں عورتاں دی واللہ، انہاں عورتاں دی واللہ، جو میرے کاروائے حسنین دیو مائے، جو میرے کاروائے حسنین دیو مائے۔ کونین
جس دن آئے حسنین دی مائے جو رحمتاں دی چھائے میرے نبی دے پیارے غلاموں جس سیدہ نے بچیاں دی تربیت کی تھی ہے ہون تساں دسو تاجر بھی ہو بزنس مین بھی ہو تساں جناب سرکاری ملازم بھی ہو تساں دانشور بھی ہو تساں جہاں دیدہ بھی ہو تساں دسو جدو اس معاشرے اندر اساں اپنے بچیاں نو تیاری دا حکم کرنے بچے پوچھ دینے جانا کتھے وے فنکشن کتھے وے پروگرام کتھے وے کوئی میلہ ہے کوئی عرس ہے کیا کوئی فنکشن ہے کیا سیر و تفریح ہے کیا کوئی شاپنگ کرن جانا ہے میرے نبی فرمایا فاطمہ بچیاں نو تیار کر علی بچیاں نو تیار کر میرا وجدان آکھ دے بچیاں پوچھے ہوئے گا اماں جانا کتھے وے اماں جانا کتھے وے او دو کیڑا مزہ آیا ہوئے گا جدو سیدہ فرمایا ہوئے گا حسن تیاری کرو حسین تیاری کرو اماں کتھے جانا ہے جواب ملے ہوئے گا رب دی توحید نو بچاؤں جانا کتھے وے خدا دی تھوڑا جہولی بولو میں پھر آکھاں گا اسلام بندے مارن نال نہیں بچنا دھماکیاں نال نہیں بچدا اسلام ذبح کرن نال نہیں بچدا سکولاں کالجاں وچ بساں تو اتار کے ہسپتالاں وچ دھماکے نہ اسلام بچدا ہے اپنے آپ نو قربان کر دے اسلام بچ جاندا ہے اللہ سے کرے دور تو تعلیم بھی فتنہ جاگیر بھی املاک بھی جائیداد بھی فتنہ نہ حق کے لیے اٹھے تو تلوار بھی فتنہ شمشیر کی کیا نعرہ تکبیر بھی فتنہ اقبال فرما دینے کیونکہ جدو اس تصور نال جوڑا گے وحشت نال بربریت نال پھر ہونا کچھ نہیں ہے دنیا نو پیغام دے دے اے مسلمان محمد دے دین نو کردار نال پھیلان دینے تے نبی دے دشمن نو تلوار نال ٹوٹے کر اس قوم دا مشن گی ہے سیدہ فرما بچوں تیاری کرو جانا کدھر ہے نبی دا دین ہولی ہولی بولو خدا دی توقید بچاون جانا ہے حسن بھی ٹر پے حسین بھی ٹر پے حضور دا گھرانہ ٹریا اے لجپال لوگ ٹرے نے جا کدھر رہن دین بچاون توقید بچاون قسم خدا دی کیسا خوبصورت منظر ہے جنہوں سامنے رکھے آل سنت دا امام شیخ سادی آکھرے الہی بحق کے بنی فاطمہ کے برقول ماں کنی خاتمہ گرداوت مرد کنی ور قبول منو دست